میں حمد و نعت واسطے دعوت دینا چاہنا ہے محترم جناب ابو بکر محمدی صاحب مائک تے تشریف لے آؤں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی، مل کے ذرا مل کے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، چند سورج ستارے جتنے ہیں نظارے سارے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ مل کے بولو سبحان اللہ، ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ کوئی تو آئے در الہ پر، وہ دے رہا ہے بلا بلا کر، کوئی تو آئے در الہ پر، وہ دے رہا ہے بلا بلا کر، نبی جھکائے اسی کے در پر، بتوں کو تم کو ہٹا ہٹا کر، کوئی تو آئے در الہ پر، وہ دے رہا ہے بلا بلا کر، کفیل ہے وہ حسیب ہے وہ، کفیل ہے وہ حسیب ہے وہ، ہمارے سب کے قریب ہے وہ، ہمارے سب کے قریب ہے وہ، اسی سے مانگو اسی سے مانگو اسی سے مانگو اللہ کے بندو، تم دامن اپنا بچھا بچھا کر، کوئی تو آئے در الہ پر، وہ دے رہا ہے بلا بلا کر۔ اس حمد دا آخری جملہ پڑھن لگا، ادھر میرے ول تکیا جے، امیر کا بھی خدا وحی ہے، غریب کا بھی خدا وحی ہے، امیر کا بھی خدا وحی ہے، غریب کا بھی خدا وحی ہے، نوازتا ہے نوازتا ہے نوازتا ہے وحی سبھی کو، جہاں میں رحمتیں لٹا لٹا کر، کوئی تو آئے در الہ پر، وہ دے رہا ہے بلا بلا کر۔ آخر تک کہو سبحان اللہ۔ تو دو جملے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے تے جڑی نعت میرے ذمہ لگائی ہے تے دو شان صحابہ تے اشعار پڑھ کے میں گل مکا دینی ہے تے ایک باری پیارا لکھو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، سب سوہنیاں تو سونا حسنین دا نانا اے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، رب قسم اٹھائیاں نے رب قسم اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے، کی چہرہ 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 میرے آقا دا، چہرہ میرے مدنی دا، جی میں حسن خزانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے،
خطیب اسلام مبلغ اسلام مولانا محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ تعالی لو تسی آپ ہن فیصلہ کر دینا ہے میں جڑا جملہ پڑھن لگا جدے دل اندر شرط ہے نبی پاک دا پیار ہونا چاہیے میں جڑا جملہ پڑھاں گا کسے دی زبان خاموش نہیں رہے گی کسے دا بازو تھلے نہیں رہے گا ادھر میرے ول تکیا جے کیوں آنکھ میں چمورگا کیوں آنکھ میں چمورگا کیوں آنکھ میں چمورگا جگ جان دا سارا کیوں آنکھ میں چمورگا جگ جان دا سارا کی میرے کملی کملی میرے کملی کملی میرے کملی والے دا اے چن بھی دیوانہ کد خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاویں کد خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاویں ابو بکر عمر عثمان و علی چار یار نظر آ جاویں کربل دے سچے کافل دے سالار نظر آ جاویں سانو ساریاں نو آنکھ کھولن تو پہلا سرکار نظر آ جاویں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ آکو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر چی بول میرا ویر نعرہ تکبیر شان صحابہ اسد الگل بھائی نے دو جملے میں پڑھن دے حکم دیتی ہے تو میں سنا دینا ایک باری پیار نہ سبحان اللہ شان صحابہ آخر تک شان صحابہ بے فیض انسان دا کی فائدہ ناقص امام دا کی فائدہ اور جڑی ذکر صحابہ سے چپ روے اس چول زبان دا کی فائدہ شان صحابہ بڑا اچھا مقام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا ابو بکر و عمر آقا دے سسر ابو بکر و عمر آقا دے سسر ویخ عجوی نال میں روز اندر ویخ عجوی نال میں روز اندر او جنت چ قیام صحابہ دا او جنت چ قیام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا لو بڑا پیار والا جملہ پڑھن لگا صحابہ والے گھن بولیا جے پاوے پاگل کہو دیوان نہ کہو پاوے پاگل کہو دیوان نہ کہو پاوے پاگل کہو دیوان نہ کہو ساڈے دلاں نو چیر کے ویکھ لو ساڈے دلاں نو چیر کے ویکھ لو کیوں لکھیا خوفی نام صحابہ دا لکھیا ہو سی نام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا میں خانو کر غلام صحابہ دا صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دے دو صدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دے دو رفیق ہجرت دا ہوئی دشمن عقل تو گل منا نہیں سکدا جو آقا تو ڈر لٹاوے مل کے بولو او مال دا خرادا مال داخرہ دا زمانے سے ابھی تک اس کی سلطانی نہیں جاتی اسی 22 ملنگوں کی پریشانی نہیں جاتی عمر کے دشمنوں کا انجام دیکھ لو لوگو وہ مرتے ہیں تو ان کی شکل پہچانی
फुल किकर दा जिन्ना भी हुसैन होवे मेरे सोने दी तली दी रीस नहीं कर सकदा। फुल किकर दा जिन्ना भी हुसैन होवे मेरे सोने दी तली दी रीस नहीं कर सकदा। रंग बेस वटा के अबलीस आवे मेरे वली दी रीस नहीं कर सकदा। मेरे नबी दी मिसलता एक पासे, मेरे नबी दी मिसल एक पासे, कोई अली दी रीस भी। इंशाअल्लाह इत्मीनान रखो, हुण समझ आएगी इंशाअल्लाह। गर्म खून सी, आ वेखियो समझ आउण लगी कि नहीं। कारी इम्तियाज कसूरी साहब शुरू तो आलम अरवाह तो लैके हुण तक हर आलम, हर जमाना, हर खतीब अपने अपने अंदाज के अंदर मेरे आका दा हुसन, जमाल और कमाल बयान करता है। तो आप गल मुका देने, कलमे टूट गई, कलमे बोलो यार मठा मठा, हसदे चेहरे मैनू बड़े सोहने लगते हैं। कलमे टूट गई और जिंदगियां बीत गई, कलमे टूट गई और जिंदगियां बीत गई, पर तेरे औसाफे हमीदा का एक बाब भी पूरा ना हो। सारी जात दी शान बयान करना तो एक साइड दे, पूरी किताब दा एक बाब भी पूरा नहीं होया।